السلام علیکم، کی حال آ؟ وعلیکم السلام۔ ٹھیک آ۔ ٹھیک ای ہونا، ایس توں اگے کی وگڑ سکدا؟ پت ایتھے آ جا، ایتھے آن کے بہہ کے دس کی تکلیف آ تینوں۔ اک چاہ بنا۔ اچھا جی۔ پتی تھوڑی پائیں، چاہ تیرے ورگی ہو جاندی آ۔ اچھا جی، تینوں میں پیاؤنا چٹیاں چاہواں۔ اوئے، کنیاں گلاں کردا توں؟ کنیاں گلاں سندا توں؟ اوئے، ہے نئیں چاہ، ایتھے نہ آیا کر، چل۔ چاہ نئیں ہیگی تے ایتھے گیماں رکھ لا۔ او ایڈا توں مشورے دین والا مینوں، چل نکل ایتھوں۔ چاہ دین والا توں۔ آ گیا توں تیز ایڈا، ایڈا توں مشورے والا، گیماں رکھ لواں میں۔ چاہ وی وکدی آ، چاہ کیہڑا نئیں وکدی۔ او کیہنوں بولی جاندا بھائی؟ او بھاجی، آہ نیانے آ، شیطان نیانے، ہٹدے ای نئیں ہیگے۔ او نیانیاں دیاں دعاواں لئی دیاں بھائی، ایہہ بددعا لگ جاندی نیانیاں دی۔ اوئے، اوہ نیانے نئیں ہیگے جنہاں دیاں بددعاواں لگنیاں، ہور آ۔ اچھا، گل سنو بھاجی۔ جی بھاجی۔ مالک کون آ ایتھے دا؟ میں ای آں بھاجی مالک وی۔ تسیں جے؟ ہاں جی، اللہ دا شکر آ، آپ ای آں مالک۔ تے یار، پرسوں ساڈے بندے آئے سی، اوہ نشان لا کے گئے سی کہ ایتھوں تسیں سارا مٹیریل اندر کر لوو اپنا سڑک دے وچوں۔ نشان بھاجی اوہ کتے قبراں قبراں نال لا گئے ہونے ایدھر۔ ہاں جی؟ اوہ کتے قبرستان چ نشان لاؤن گئے ہونے، ایدھر کدھر آ گیا نشان؟ مطلب گور کندھ نئیں سی جناب، دوجے بندے سی۔ ایہہ تسیں آہ ویکھو نا، ایہہ پیپ کتھے آ ویکھو، ایہہ سدھی سڑک تے ای آ۔ ایدھر آؤ ذرا۔ بھاجی، اوہ وا دکان اپنی۔ ایہہ تھڑی ویکھ رہے جی بھائی نوں؟ گواچی آ ایہہ۔ جی؟ گواچی آ تھڑی آ، ایتھے رہنی اے، کتھے جانی؟ میں دسدا تہانوں بھائی، ایہہ ویکھو، ایہہ بازار ہیگا وا بھائی نوں، 48 فٹا بازار آ۔ ایہہ 5 فٹ تھڑی دتی آ تہانوں دکاناں دے اگے۔ تے یار ایہہ ویکھو نا، ایہہ دکاندار نے مال لایا اپنا۔ میں ٹھیکیدار آں، مینوں کاہتوں دسی جاندا؟ ٹھیکیدار نئیں، اک منٹ ٹھہر جا، توں ذمہ دار وی نئیں گا۔ ٹھیکیدار تے بندہ بڑی دور جا کے بندا۔ ایہہ تسیں ویکھ رہے او، بالکل اوہنے اپنی کیٹاگری سامان لایا وا۔ ایدھر آؤ ذرا۔ آہ تسیں آہ پھٹا رکھیا ایتھے، آہ پیپ کتھے لایا تسیں، ایہہ ویکھو۔ او بھائی، ہن توں لک چکھانا میرے کولوں؟ تہانوں میں دسدا، ایہہ ایڈا کتے مطلب کوڑ تومے دا پیپ بنایا توں کہ لک چ ای کھانا۔ ایہہ بھائی نا تھڑا ویکھیا تسیں؟ ہاں جی، دیکھیا بھاجی، ایہہ تھڑا ای۔ کداں ودھایا جے؟ ایہہ ایداں جداں وال ودھائی دے آ، ودھ گیا۔ بھائی، توں الٹ جواب کیوں دینا وا؟ بھائی، تسیں اپنا تعارف کراؤ گے تے فیر ای آ، ساڈے تے رعب پائی جانا۔ تعارف، توں جپھی پاؤنی میں نا، وی تعارف آپ ای ہو جانا جدوں سارا ملبہ چک کے ٹرالی تے رکھیا۔ کیہنے ملبہ چک؟ ہو جانا۔ ایویں ملبہ چک ہو جانا وا۔ ایہہ بھائی جیہڑے نشان لاؤندے آ بازاراں دے وچ، ویکھیا بازار کھلے کرائے اسیں؟ اوہ سر، اوہ بازار ہون گے آ، دیکھو نا تسیں علاقہ کیہڑا ہیگا وا۔ کیہڑا علاقہ؟ ساڈے ایدھر ہلے کوئی نئیں آیا ہیگا۔ تے آ تے گئے آں بھائی، میں تہاڈے کول کھڑا۔ تسیں کون او جی؟ ہاں جی؟ تسیں کون او؟ جیہنوں اشارہ کرنا تے آہ سارا کجھ چک کے اوہنے ٹرالی تے رکھ لینا۔ اشارہ؟ میں اوہ آں بھاجی۔ توں خسرا وا جیہنوں اشارہ کریں گا، سارا ٹرالی تے رکھ لئیں گا؟ تمیز نال بھائی جی، تمیز نال، تیرے پچھے نئیں کسے نے آؤنا سنن لئی۔ پچھے نئیں آؤنا، میرے اگے آ کھڑے سیانے ساڈے۔ اوہ سیانے کھڑے، سیانے ہوندے آپاں کہنا ای کجھ نئیں گا، آپاں تیرے پتیلے لویٹنے آ۔ او بھائی، لویٹنے کس گلوں وا؟ تیری دکان موہرے لائے میں یا تیرے بوہے موہرے اڈا لایا؟ اوہ موہرے نئیں او بھائی، اوہ بازار ویکھ کنا توں اگے نوں تھڑی ودھائی آ، ایتھے پبلک لنگھن توں تنگ ہوندی، ٹریفک جام ہوندی ایہدی وجہ توں۔ تینوں کوئی شکایت آئی آ محلے چوں؟ شکایت نئیں آئی، اتوں کاغذ آئے نیں، آرڈر آئے نیں بھاجی۔ تے اپنے سارے افسر لے گیا، توں کلے آ گئے؟ اوہ پچھوں لد دے آ رہے سارا کجھ بھاجی، ایتھے کتے لیاؤنے پینے، فون کرنا پینا۔ آہ ہنے فون کر دینے بھائی نا۔ تے بھائی، ایڈی چھیتی نئیں چک ہونے، اک منٹ گل تاں سن۔ نئیں نئیں، کیوں نئیں چک ہونے؟ بندے ای نال چھ ست وا، نال پولیس آ، چک پتہ نئیں کداں نئیں۔ بھاجی، گل تاں سنو اک منٹ۔ ہاں جی، سناؤ گل۔ گل سنی دی ہوندی آ پہلاں۔ بھائی، جدوں تہانوں جو اک واری نشان لا کے دتے آ، تسیں کیوں نئیں سنی ساڈی گل؟ تہانوں نئیں پتہ ہیگا؟ تینوں دینداری دا کوئی پتہ نئیں ہیگا؟ نئیں، تہانوں 30 سال بعد یاد آؤندا وا کہ تھڑا ڈھاؤن چلیے بئی۔ 30 سال بعد؟ اسیں آئے آں ایدھر پہلی واری۔ سانوں 10 سال ہو گئے ایس دکان چ کوئی وڑیا نئیں ہیگا۔ کوئی نئیں نا وڑیا۔ ایہہ سمجھ لو پرسوں نقشہ پاس ہویا وا تے اج اسیں آہ پوری تیمارداری کرنی ایہناں دی۔ بڑی گل آ یار تہاڈی۔ ہن تسیں ایدھر آؤ ذرا۔ بھاجی، ساڈے پیسے لگے آ ایتھے۔ ہاں جی؟ تے ساڈے پیسے لگے آ۔ جتھے تک پیسے لگے، رجسٹری ویکھو، آہ نی ہیگی اوہ جتھے تک پیسے لگے آ۔ ایہہ پوری نی آ تہاڈی بھائی نا۔ ایہتے پیسے لگے آ تہاڈے۔ پیسہ جھوٹا۔ ایہدے تے صرف تہاڈی آہ تھڑی لگی آ جیہڑی ہن پٹنی آ اسیں بھاجی۔ بھاجی، ابلے چنے ورگا منہ آ تہاڈا۔ ایتھے اسیں دیکھو 13 بوریاں لگیاں ساڈیاں سیمنٹ دیاں، ایتھے مستری لگے آ۔ کیہدے کول پچھ کے لائیاں؟ اوسے مستری نوں واپس منگا کے اٹاں پٹ کے سیمنٹ تینوں کڈھ دیوے۔ تے جدوں اسیں لاؤن ڈئے سی، اودوں تہاڈی گورنمنٹ ستی سی؟ بھائی نا، سانوں پتہ ای نئیں سی، اودوں لا نئیں سی ہویا پورا۔ ایہہ آرڈر نئیں سی ہوئے پورے۔ اج اسیں تھڑا بنایا، پوری گورنمنٹ جاگ گئی، عین وڑے آئے تسیں دوا دو۔ اوہ جدوں اسیں بناؤن ڈئے سی، اودوں کتھے سی؟ نئیں، تسیں کیہڑی گلوں اگے ودھایا؟ تہانوں نئیں پتہ ہیگا کہ کتھے تک حدود آ تہاڈی؟ او بھائی، اپنی حدود چ بیٹھے آں۔ چلو، لگ جاندا پتہ بھائی نا۔ او یار، فون کاہتوں منٹ بعد کرن لگ پیندا وا توں؟ بھائی نا، فون تاں ای کر رہے آں کہ اوہ آن گے تے اپنی آہ ساری ایتھے مطلب کوئی ٹائم دیو، کر لینے، کوئی نہیں۔ ٹائم پرسوں نشان تے لا کے گئے آں بھائی۔ بھاجی، ایدھر نہیں۔ کرین نے انج کر کے جھپٹا مارنا، ہن تے ٹائم ہے ای نہیں۔ اوہ تے ساڈے کول ٹائم ہے نہیں بھائی۔ اسیں سویرے رپورٹ کلیئر دینی پورے روٹ دی۔ تہاڈی اپنی رپورٹ اینی گندی آ، اوہ تسیں دے نہیں سکے۔ بھائی، تہاڈی نہ رپورٹ صاف آ، نہ منہ صاف آ، اتوں تسیں تھڑا ودھایا، اتوں گلاں کری جاندے آ۔ بڑی گل آ یار، لے کرین نے جھپٹا مارنا وا، کرین آ کہ جنج لٹن آئے تسیں؟ چلو ہنے پتا لگ جاندا بھائی۔ بھاجی، منٹ بعد فون کیہناں نوں کری جان ڈئے تسیں؟ میں اوہ ملبے چکن والے نوں کردا فون بھائی، نہیں سارے پچھے ملازم چک رہے آ۔ یار، جیہڑے ملبہ چکن ڈئے ہوندے آ، اوہ ایداں دے تھوڑی ہوندے آ۔ کی ہویا؟ تیرا تاں حلیہ ای نہیں ہیگا۔ او بھائی، میں چکواؤنا واں۔ کوئی نقشہ لیا۔ جنہاں نے چکنا اوہناں نے منٹ مارنا۔ ویرے، کوئی نقشہ لیا، کوئی سوٹی لیا، کوئی سانوں شیواں سمجھا، کوئی سانوں افسر دکھا۔ نقشہ سمجھا دے گیا جیہڑا اگے ودھایا، توں دس دے ایہدا نقشہ۔ او تسیں پاگل سمجھدے جی سانوں؟ او بھائی، عوام نوں ایتھے لنگھن لگے تنگ کردے جے، اتوں سانوں نقشے دسدے۔ او تینوں پوری مارکیٹ چ ایہی دکان نظر آئی آ، باقی دکاناں شروع ہونا بھاجی، آہ پلی ویکھ رہے او، پچھوں سارا ملبہ کلوز کر لیا سی۔ ایتھوں ہن شروع ہونا، اوہ اینڈ والی پلی تک جانا۔ تے ایتھوں کیہڑا توں اجے ای شروع ہونا وا؟ آہ ہنے ای شروع ہونا بھائی نے، بسم اللہ ای تیتھوں کرنی آ۔ تے شروع ہونا، توں ڈانسر آ؟ چلو تاں میں کر لینا۔ او گل تاں سن یار، فون کاہتوں کری جانا؟ آہ ڈھولکی والے نوں سدن لگا۔ آہ ہنے پتا لگ جاندا ڈانسر توں آ کہ میں آں۔ ایداں نہیں ہوندی بھائی، ایڈی چھیتی نہیں ڈھٹھنے ایتھے۔ سانوں کوئی ٹائم دیو سانوں، اسیں سٹے آرڈر لین دا، توں کسے منہ دکھاؤن جوگا نہیں رہنا۔ چلو منہ دکھا لینے آں ذرا، فیر ٹھہر جاؤ۔ او یار، توں میری گل سن، بہہ میرا بھرا، بہہ۔ ہاں جی، ہاں جی، ایہہ بہہ گئے۔ کی کھانا پینا وا؟ ہاں جی؟ کھانا پینا کی؟ سارا کجھ کھا پی کے آئے بھائی نے، ایس ٹائم اسیں ڈیوٹی تے آں۔ اکھاں تیریاں ترسیاں بھکھ نال۔ ایہہ بھکھ نال نہیں ترسیاں، ایہہ بھائی نے بھانڈے چکن نوں ترسیاں، کاؤنٹر چکن نوں ترسیاں میریاں اکھاں۔ تے بھانڈے کاہتوں چکنے آ یار توں؟ کوئی نہیں، کر لینے آں، سانوں کوئی ٹائم۔ بھائی نے، جیہڑا ناجائز کم آ، اوہ ڈھاؤنا پینا سانوں، مجبوری آ بھاجی۔ او ناجائز کیہڑا یار، میں تھڑے تے بہہ کے جوا کراؤن ڈیا واں۔ ایہہ توں وی مینوں ناجائز ای لگن ڈیا۔ آہ لو بھاجی۔ ایہہ کی؟ ایہہ پانی بھاجی، پانی پیو۔ او کبوتر آ، میں پیالی چ پانی پاؤں؟ او بھاجی، اسیں ہالے تک ساڈا سندھی ماحول ہیگا وا، اسیں پانی شانی جو وی آ، ایہناں کولیاں چ پی۔ او بھائی نے، اینا ٹائم ساڈے کول ہے نہیں پانی پین دا، پانی اسیں دفتراں چوں پی کے آؤنے آں۔ آ تیرے کول بہن the time ہیگا سی؟ پانی تے ساڈے پنڈے دے خشک ہوئے پئے بھائی۔ ایہہ بہن the time ہیگا سی تیرے کول؟ ایہہ بہن the time ای نہیں ہے، بس بندے آ رہے آ۔ بھاجی، بندے کیہڑا تہاڈی لاش لین آ رہے آ، ٹھہرو تاں سہی۔ ہیلو۔ او یار، گل بند کر یار، کوئی گل سنی دی ہوندی آ۔ ہاں، سنا گل۔ پرسوں دے نشان لگے، کیوں نہیں چکیا کاؤنٹر توں؟ چک لینے آں، کوئی ٹائم تاں دے تھوڑا جیہا۔ کدوں چکنا وا؟ ایہہ کوڑا وا جیہڑا توں منٹ توں چک لینا؟ ایہنوں ٹائم لگنا بھائی نا۔ بھاجی، ہن میری گل سنو۔ ہاں جی۔ مال وکے گا؟ اوئے آہ بندہ کہ دہی چ مرچاں پائیاں، کی آ ایہہ؟ ہیں؟ بھاجی، تہاڈی مہربانی آ، تھوڑا جیہا ٹائم دیو۔ 10 سال ہو گئے تہانوں، اسیں جدوں تک بیٹھے رہے آں، اودوں تک تسیں آئے نہیں۔ ہن تسیں بے رونقاں وانگوں آپے ای آ گئے آ۔ 10 سال تسیں بیٹھے رہے، ایہہ چ ساڈا قصور نہیں۔ اک چیز دی بنیاد پوری آ، اوتھے تک تسیں رکھو۔ آہ تھڑی دتی آ 5 فٹی تہانوں، ایہنوں استعمال کرو۔ گانہہ ودھایا کیوں تسیں؟ تہانوں نہیں پتا ایتھے لنگھن ٹپن والا تنگ ہوندا؟ یار، ٹریفک رکدی آ، پچھوں تک گڈی رک جاندی آ۔ کنی کو عقل ہوؤگی تینوں؟ ایہہ 30 سال پرانا کم سی جیہڑا توں اج شروع کر لیا آن کے۔ ایہہ بھائی اسیں تے ملازم ہیگے، سانوں پچھوں آرڈر آئے نیں۔ بھاجی بیٹھو تسیں، آپاں انشاءاللہ اک دو دن چ چک لینا سارا کجھ۔ اک دو دناں چ بھائی نہیں، اک دو دن میں تیری ملازمت کردا رہاں؟ تھوڑا جیہا تاں ٹائم چاہیدا۔ بھائی سختی ہیگی اے، سویرے میں نا نقشہ پاس کر کے تے میں پچھے بھجاؤنی ایہدی تصویر۔ بھاجی، ایڈے سخت افسر، نہیں، نہیں بھائی۔ گل تاں سنو، ایڈے سخت افسر تاں ہوندے نہیں، حلفی کھانے آ تسیں بھاجی۔ او بھائی نا، اسیں سخت نہیں، پچھوں معاملہ سخت نیں۔ کوئی نہیں، کر لینے آں، پچھے والیاں نوں وی نسانبھ لینے آں۔ تسیں بیٹھو، چاہ پانی پیو، کر دینے آں، کوئی ایسا رولا۔ میری ددھ پلائی دی رسم آ، مینوں بھائی کیہا جاندا۔ او بھاجی، ہن ایتھے ٹائم تاں لگنا نا، تسیں تاں کہندے ہنے ای چکو۔ تے بھاجی، کدوں اسیں کہنے آں چکو؟ تسیں چکو کیوں؟ ایویں چکنے آ۔ کرین پھیرو یار ایدھر آ کے۔ فون کاہتوں منٹ بعد کر، گواچا واں توں؟ او بھائی، چکو والا تے کم ای ہے نہیں، ایہہ تے پرسوں دے نشان لائے آ، تہاڈا کم سی ایہنوں صاف کردے آ، پچھے افسر آؤندے آ۔ آہو تے تھوڑا جیہا مال رہ گیا، وک جانا، اللہ خیر کیتا شام تک۔ آ توں وی کی سمجھی جدوں اوہناں نے چک کے گڈی چ سٹنا آ؟ بھاجی کہندا۔ او بھاجی چکن لگے آں، لے بند کر دے یار، کیتھوں اینا رولا پائی جانا؟ افسرا توں دیکھ، ایڈا پیارا منہ آ تیرا یار، اللہ تینوں شگناں دے سہرے لاوے یار، کی ہو گیا؟ او یار، شگناں دے سہرے آپے لگ جان۔ رکھ دو بھاجی، چک لینے، کوئی نہیں۔ او بھائی نے چکو دا، ایہہ ویکھو، ایہہ کنی کو دیر لاؤ گے چکن لگے؟ او بھاجی، 2 منٹ ای لگنے، تسیں جنج نوں چاہ پیاؤنی، رکھ دیو، ہلے چک دینے آں، کوئی نہیں، تہاڈی مہربانی۔ چکو، چکو بھائی نے۔ او ویرے، گل تاں سن، چک دینے آں بھراوا۔ او بھائی، اینا ٹائم نہیں ہیگا، میں نقشہ کلیئر کرنا، میری وی ڈیوٹی آ، میرا ٹائم ختم ہون ڈیا 5 وجے بھاجی۔ ببو گوشے، آپاں چک لینے، کی ہو گیا تینوں؟ چکیا جاندا ہنے؟ نہیں، آہ نیانا وا جیہڑا توں 1 منٹ چ چک لینا؟ ایہنوں ٹائم لگنا بھاجی۔ میں تے کہنا تسیں چکو گے، تہانوں ساہ چڑھوگا۔ کرین نے اکو واری انج کرنا، سارا ملبہ صاف بھاجی۔ او سوہنے، جے توں واپس آؤنا، ایتھے کوئی شے وی نہیں ہونی۔ توں واپس تاں آ میرا بھرا۔ آ بلب آ، پکھا لاہ یار۔ ایہہ تیرے گھروں لیا کے لایا وا؟ ایہہ کتھوں لاہن تر پیا توں؟ ایہہ ساڈا وا۔ او بھائی نے، لیکن ایہنوں لاہوو نا تسیں۔ او یار، تیرے تھڑے توں باہر وا، پکھا تاں ساڈا اندر وا۔ جنہاں نے باہر اینے ملبوسات ودھائے، اوہناں نے اندر وی ودھائے ہونے اپنے۔ او یار، توں سچی مچی کمپنی ولوں آیا وا؟ بھائی چکو۔ کیہنوں چکو؟ جنازہ وا ایہہ اوتھے؟ بھاجی، ایہہ سارا کجھ چک ہو جاندا وا، تسیں فکر کاہتوں کردے افسرو؟ دیکھو، تہاڈے اگے منت وا، چک دینے آں۔ ایہہ چ منت والی کیہڑی گل آ یار؟ تسیں پاگل سمجھیا وا؟ یار، پہلوں 1.5 مہینہ پہلوں اسیں نشان لا کے گئے کہ ایہہ سارا ایتھوں ملبہ صاف کر دیو۔ تسیں نہیں کیتا۔ پرسوں فیر بندے آئے ساڈے، اوہ نشان لا کے گئے، تسیں نہیں صاف کیتا۔ آہ ٹاہلی تہانوں کہیا سی پٹ دیو، ایہہ وی نہیں پٹی، اوداں ای لگی اے۔ آہ ٹاہلی تاں ایہنے سماکاں وک جانیاں ساریاں، آپاں پٹ دینی آ۔ ایہنے نرا بالن اے گورنمنٹ دے کاغذاں چ ٹاہلی، ایہنوں پٹو۔ بھا جی، ایہہ وی پٹ ہو جانی آ، تہاڈا نس پٹ ہو جانا تے ایہہ نہ پٹ ہوؤگی؟ تہاڈی مہربانی، سانوں تھوڑا جیہا ٹائم دیو۔ جاؤ افسرو، کر دیندے آں۔ نہیں، کنا کو ٹائم دئیے؟ بھا جی، صرف 10 توں 15 منٹ دیو سانوں۔ آہ چکن دا ٹائم دیو۔ 10 توں 15 منٹ؟ جادوگر آں، توں ایڈی جلدی کداں پتیلے سانبھ لیں گا؟ بھا جی، چک دیندے سارا، 15 منٹاں چکیا، تسیں فکر نہ کرو۔ او بھا جی، چکو نا۔ او ایہنوں کاہتوں چکی جانا؟ کپڑے دھونے چ توں دھوبی آ؟ او یار، تے فیر چک نا، کدوں چکیں گے؟ ایہنوں ٹائم لگدا اس معاملے۔ او ویرے، توں جدوں واپس آؤنا وا، تیرے افسر اوتھے ہونے، سارا کجھ خالی ہو جانا ایتھوں۔ او نہیں، نہیں بھائی، نا پتر بھائی۔ او بھا جی، ہیلو، تسیں افسر ای ہو کہ پلے دار ہو؟ او گل پلے دار دی نہیں، پلے دار پچھے۔ چک دیندے۔ کنا ودھایا پیا وا، کنا۔ او چک دیندے۔ او بھائی، کرنٹ ای اچ۔ او میں وی کہندا، مینوں ماڑا جیہا ہتھ لایا، سارے نے جپھی پا لئی مینوں۔ اوئے کیسا افسر آ توں، الو بڈھا ہویا ہوندا، تینوں ایہہ نہیں پتا لگن ڈیا؟ ہیں؟ کرنٹ وا، لائٹاں لگیاں ہوئیاں وا، چک دیندے، تیرے 10 منٹ لگنے سانوں ہالے۔ او بھائی، تیرا وی ہتھ لگ سکدا، تیرا تے کجھ نہیں جانا، تیرے تے آسمانی بجلی اثر نہیں کردی۔ اوئے آہ مینوں تے ایہنے ای پھڑ لیا زمینی بجلی نے بھائی۔ اوئے چٹے پروٹھے، چل میرا بھرا، تیرے آؤندے تک سارا ہو جانا سجنا، توں افسر واں، سلوٹ ماردے آں تینوں۔ او نہیں، نہیں بھائی نے، مینوں اوہناں نے ذمہ داری دتی آ، چکو کرسیاں ایتھوں۔ سر جی، گل تاں سنو، افسرو ایدھر آؤ، ایہہ دیکھو۔ ہاں جی۔ ایہہ تندور وا، اوہ دیگچے لنگر والے پئے ہوئے آ۔ ہاں جی، ہاں جی۔ دالاں پکیاں پئیاں، سبزیاں پکیاں پئیاں بھا جی۔ ایہہ ویکھو بھائی، ایہہ نیہہ ہیگی آ تہاڈی؟ ہاں جی، ہیگی۔ ٹھیک آ، ایہہ حدود ایتھے تک اے۔ ایہہ تسیں کیوں ودھایا اگے؟ ایہہ ویکھو۔ بھا جی، ایہنوں 10 سال ہو گئے، ایداں ای آ ایہہ۔ ایہہ ہن دے بیٹھے آ ایتھے۔ بھائی، 10 سال توں کوئی رپورٹ تے نہیں نا ہوئی پچھے۔ ایہہ رپورٹ گئی ایتھے محلے داراں دی، بھائی نے تاں سسٹم۔ اوئے یار، توں بھرا لگدا، دس کی کریے؟ او بھرا تے میں ہیگا ای بھرا، توں وی میرا بھرا ای لگدا، لیکن جیہڑے معاملات غلط آ، اوہناں نوں سدھارنا پینا۔ افسرو، سیوا دسو تہاڈی کی کریے؟ سیوا ایہی آ کہ 1 منٹ توں پہلاں سارا مٹیریل چک کے اندر لے جاؤ، تھڑا پٹنا اسیں۔ آؤ بھا جی، تہانوں پہلاں چنیاں نال روٹی کھواؤنے آں، مڑ کے تہانوں سوہنا سچل ٹھنڈا جوس گاجراں دا بنا کے پیاؤنے آں، اندر بہہ کے گل کر۔ بھائی، میری نگاہ کمزور آ، میں نہیں گاجراں دا جوس پیندا، کیوں توں مینوں جوس پلائی جاندا؟ چلو انناس دا پی لو۔ میرا پچھوں اوہناں نے افسراں نے جوس کڈھ دینا بھائی۔ او بھا جی، نہیں کجھ وی، تسیں آپ افسر ہیگے، تہاڈے پچھوں۔ تسیں مینوں ایہہ دسو کہ ایہہ پھٹے دا کی کم آ ایتھے؟ بھا جی، ایتھے چوڑیاں ایہہ تہاڈی حدود آ، تہاڈی ودھی تھڑی اگے پھٹا رکھیا تسیں۔ او بھا جی، ایہہ ہن دے نہیں ہیگے، بڑی دیر دے بیٹھے آ، تہانوں ہن چیتا آیا وا۔ اسیں کجھ کہیا تہانوں بڑی دیر توں؟ نہیں نا کجھ کہیا۔ نہیں کہیا۔ آ جدوں جناب سانوں پچھوں آرڈر آئے، اسیں کلوز کرن آ گئے آں۔ چلو آؤ، تہانوں چاہ تاں پیائیے۔ او چاہ نہیں، میں لماں تے رات لاؤن آیا، میں نہیں پینی چاہ بھائی۔ اے بھا جی، روز دی روٹی تہاڈی ایتھے بچیاں لئی وی، تہاڈے لئی وی، میں سوچن لگ پیا ہن تہاڈے لئی۔ سیلانی والیاں دا تاں۔ نہیں، ہن روٹی تسیں میرے کول روز دی کھایا کرنی اے۔ او تیرے ہتھوں کون کھاندا؟ توں آپ پتا نہیں کداں کھانا ایس ہتھاں نال۔ او توں مینوں وی کھواؤن ڈیا، تیری مت نہیں وجی ہیگی۔ نہیں، نہیں، تسیں کسے نوں بھیج دیو۔ او بندہ ایس ہتھاں نال بھانڈے نہ دھووے، توں روٹیاں پکائی جاندا لوکاں دیاں۔ مت وجی تیری۔ ایڈے ایڈے سوہنے کاریگر تے تہاکوں روٹیاں لاؤن والے، او توں آٹے نوں ہتھ لاؤنا اوئے؟ تیرا بیڑا ترے، کون کھاندا تیرے ہتھوں اوئے؟ بھا جی، ہے چند کو بندے۔ تے تیرا وی چالان کردے، تیرے گٹ وی لہواؤنا بھائی میں۔ لے، ایہہ وی چار دیواری چوں باہر آ گئے۔ بھائی، جیہڑی ساڈی عوام نوں چیز چنگی نہیں لگنی، اوہ اسیں لاہ دینی آ، ڈھاہ دینی آ، وچھا دینی آ، پٹ لینی آ، اگ دینی آ۔ بھا جی، تسیں گورنمنٹ والے آئے ہو یا کوئی کی کرن آئے ہو؟ ایہہ صفائی والیاں ولوں اسیں آئے آں، اسیں چاہندے بالکل کھلے بازار ہون، عوام جاوے آوے مزے دے نال۔ افسرو، ایہہ جنا رش ہوئے گا نا، جنا غیر کم ہوئے گا نا بھا جی، جنا غیر قانونی کم جنا کرو گے، اونی تہاڈے واسطے سزا ودھنی اے۔ بھا جی، ایہہ غیر قانونی نہیں ہیگا۔ ہاں۔ ایہہ بڑی دیر دے بیٹھے آں اسیں۔ اوئے ہوئے، بیٹھے غلط جے، ایتھوں تک بیٹھو بھاویں۔ آہ ویکھو۔ او یار، تسیں ستے سی، تسیں پہلوں آ جاندے۔ چلو سمجھ لو اسیں آ اٹھ پئے آں ہن۔ یار، ایداں نہیں، نہیں، نہیں بھائی، ایہہ نہیں ہونا۔ بھا جی، گل تاں سنو۔ ہیلو۔ اوہو، کٹو بھا جی۔ کی ہو گیا؟ کاہتوں فون کسے دا 1 منٹ بعد ملائی جاندے آ؟ فیر میں تینوں جیہڑی گل کہنی آ، کیوں نہیں کردا پیا توں؟ بھا جی، کر لیندے آں، ہن ٹائم تاں دیو تھوڑا جیہا۔ او کنا کو ٹائم دئیے تینوں؟ او یار، سانوں اگلے پچھلے ٹائم نہیں دیندے، اگلے کہندے 5 وجے کاغذ کلیئر کر۔ او بھا جی، ڈھاؤن ڈھواؤن تے وی 10 منٹ لگدے آ، اسیں جادو آں کہ جن واں اسیں سارا؟ 10 منٹ والا بندہ اسیں لایا ای نہیں بھا جی، ایڈا کرین دا منہ، اوہنے انج چکنا جداں نیانا چکدی ماں۔ میری وی تاں دعا وا، تسیں وی چکے جاؤ۔ اوئے بددعاواں دین۔ غریباں نوں جو چکاؤن ڈیا توں۔ بددعاواں دین۔ لے بددعا تینوں لگدی نہیں بددعا، لوہے دا توں۔ اوئے کیہڑے موبائل نوں ہتھ لاؤنے آ، تیری اوقات ہے توں اس موبائل نوں ہتھ لاویں؟ بھا جی، تہاڈے کول وی ہنے ای آیا۔ بھا جی، تہاڈی مہربانی، اسیں کیہڑا وی نویں بیٹھے تے بڑی دیر ہو گئی آ، تہانوں میں روٹی شوٹی کھواؤنا واں، تہانوں اعلیٰ قسم دی روٹی دے اتے دال لا کے گھگو بنا کے دینا، انج کر کے کھاندے۔ فیر گھگو بنا کے ہتھ لائیں گا روٹی نوں، میں تیرے ہتھ دی نہیں کھانی بھائی۔ چلو بھائی، میں گھگو بنا کے تہاڈے پیر چ پھسا دوں گا، آپے کھاندے رہیو بیٹھے۔ گھگو ای آ توں۔ ایہہ ویکھ، کسے نے گھگو بنا کے چھڈیا۔ ایہہ تسیں گھگو نہیں بلکہ بدھو جے۔ او بھا جی، افسر ہو، تہانوں ہور ترقیاں ہو جانیاں۔ آ جاؤ، آ جاؤ، ساڈے ایہہ کتھے تک کھلارا؟ ایہنوں رکھ دیو بھا جی، منجی تھلے لاؤنا تسیں ایہہ؟ منجی تھلے نہیں، اوتھے گڈی چ سٹنا۔ بھا جی، افسر بندے ہو تسیں، اللہ نے پتا نہیں تہانوں کنا دینا، جیہڑا کوئی حساب نہیں۔ تسیں رکھ رکھ بھلنا وا۔ من لیا کرو، مہربانی تہاڈی۔ آؤ بھائی، ایہہ ویکھو۔ ایہہ بھائی نا تہاڈی دکان آ، آہ تہاڈی تھڑی اے جیہڑی تہانوں جائز آ ایتھے تک۔ ٹھیک اے نا؟ لائن اصل دے وچ ایہہ آ کہ تسیں جگہ ودھاؤندے جاندے جے۔ جدوں جگہ ودھدی آ، رش پیندا وا، رش پیندا، کوئی نہ کوئی حادثہ ہو جاندا، پتہ نہیں چلدا۔ کھلے کھلے بازار ہون گے، تہاڈیاں دکاناں تے کسٹمر زیادہ ہون گے۔ کئی واری ایڈا رش ہوندا، جیہڑی لیڈیز ہوندی آ نا، لیڈیز، اوہ پچھے ہی رک جاندی آ، اوہ تہاڈے کولوں سامان نہیں لیندیاں۔ اگر ایتھے رش نہیں ہوئے گا، کوئی حادثہ نہیں ہوئے گا، تہاڈے گاہک وی آؤن گے۔ ایہہ تسیں 1.5 گھنٹے دے اندر اندر سارا کجھ کر لینا، نہیں تے میں گڈی لے کے فوری آ جانا جی۔ او بھاجی، ایہہ پاکستان اے، ایتھے کم ہی دو وا، یا جگہ ودھا لو یا بچے ودھا لو، تہاڈی مہربانی ہیگی اے۔ تسیں بچے وی نہ ودھاؤ، کیونکہ بچے وی تیرے کوئی ایڈے لائق نہیں ہونے۔ چہرے توں پتہ لگدا، صرف میل دے بھرے ہونے نیں۔ افسرو وڈے ہو تسیں، تہاڈی مہربانی۔ اوئے، اسیں وڈے نہیں، پچھے کم وڈا۔ جیہڑے افسراں نے کہیا بھائی، اگلی حکومت کہندی ایہنوں بالکل صاف کر دیو۔ سانوں 2 دن the time دے دیو، آپاں چک لینا سارا کجھ۔ 2 گھنٹے دا نہیں، 1.5 گھنٹے the time آ، بعد دے وچ تسیں سانوں ٹائم دینا، اسیں 5 منٹ لاؤنے آ۔ اوکے۔ افسرو، بڑی ماڑی ہو گئی آ دوستو، غلطی ساڈی وی آ۔ سانوں چاہیدا وا کہ اپنی اوقات چ رہیے۔ سانوں 4 فٹ دتی آ، اسیں 6 فٹ کولوں کر لئی آ۔ تے جتھے 6 فٹ کولوں ہو جائے، اوتھے بھرے پتیلے چکنے ہی پیندے آ۔ رکھو جی سارا کجھ اندر۔